میراث چې مونږ زګو میراث و دې طلبا لا پاڼې ماړې نه اور دي بټا مټا دي نه پېژني تړې دو بټا چارو نه کار نه پوي دو بټا چار څه مطلب استاد محترم دے اللہ دے او بخین آغا با ضرب مانا کولا اندیل بنا ورطل چاٹ ضرب سولا اندیل با ضرب نبوی دا ناو خیارو دے لاکوی کردے ناو باوردے چے اتب پشپالا سکے ہوئے نسا دے جوڑ شا داولی دے میراس مسائل زمانگا علماء تگرانی دین اشاریہ پی جائیں نبٹا پی جائیں انہوں نے مسئلہ ہونا دا دا سلوسا سمایا دو بٹا دین تب ایسا مانا کہے دو بٹا تین سمانا ہاں دا جدید علوم دا ضروری دی اور دا پدے زان پوئے کہ چلے دے بانی مبانی انگریزان نے دی خپل میراث نہ کہے تو دے ہر یو علم بانیان بانی مسلمان دے الخوارزمی ہو گورا البیرونی ہو گورا ابن فارس ہو گورا امام راضی و گورخ دا لوے لوے علمائی دا مفسرین ہم دے دا محدثین ہم دے خلق نہ گوری نہ رائے قشوی دے دا گورے و دا قتل پکار دے یو بل تپوس کو دا ما ڈیر مخکم تپوس کرو سنتریس سی کے اجلاس کے ماں تپوس کرو چتا سو دے سرکاری اداروں مخالفت کرے تو تعلیمی استاد عمل اکثریت کم خوازی مدرسے تزی کا عصری علوم ہوتا تھی اسکول کالج یونیورسٹیاں ڈیڑھ جی ہو کہنا مدرسے ڈیڑھ جی اسکول کالج مدرسے ڈیڑھ جی مہربانی ہو کے دغل تک نیک نیک خلق کے نوے پویا پویا خلق کے نوے چلو قرآن عالم ہومی اور دا عصری علوم نہ مواقف نہ دغا بچی و مطمئنی دا بیداری کی نا اجے طور ددا سڑے راولے پون یو کس ماتے پلان کے پہ نہ میں اسلام ارتھ کو میں تا دے سکھ یہ مکت اسلامیات خی نمایا ادھر لسوں بورے سائنس والے اگے نہ بھرے ہم بیا ایف ایس سی اور بی سی کے لے دا دینے نہ دے والے اب اسلامیات سو خی مصیبت دغا دے پکار دائی چمنگا عمدہ پویا پویا خلق دیکھ پلو اداروں تو وروا چوں زمنگا نوی نسل کے بیراہ روی بختمش دوالو علوم نے جسو کو واقف ہے اگلی خبر چھل ورزی علماء کرام چگم دے داغی دنیای ترقی نہیں دنیای تجربے ہم نہیں تو دیو نے لوے لوے مسائل پیدا شی داغی دا وجہ